اللہ دی بارگاہ عالیہ دے اندر درود و سلام دا نصرانہ عقیدت و الفت و ارادت و محبت و پیار پیش کرنے تو بعد پروردگار عالم دا لاکھ لاکھ پر شکر کہ اللہ رب العزت نے میٹھی نیند تو بعد پیاری سحری کھا کے بابرکت انداز دے نال پاک گھر دے اندر حاضر ہو کے برکتاں سمیٹنے دی توفیق عطا فرمائی۔ اللہ رب العزت اس حقیر ساری حاضرین اپنی بارگاہ عالیہ دے اندر اپنی شان دے مطابق قبول و منظور فرمائے۔ حضور علیہ الصلاۃ والسلام دے پیارے پیارے غلاموں، رسول کریم علیہ الصلاۃ والسلام نے ایک مقام تے صحابہ تے ایک انکشاف کر کے دکھلایا۔ حضور نے فرمایا کہ میرے پیارے صحابہ، جنت دے اندر ایک محل اتنا پیارا ہے کہ اگر کوئی شخص باہر کھڑا ہوئے تو اس محل دے اندر دا حسن نظر آ جاندا ہے۔ صحابہ بڑے جھومے۔ حضور نے فرمایا اس دا حسن اس مقام تے آ کے ختم نہیں ہو رہا، بلکہ اوہی شخص اندر جا کے اس دی چار دیواری دے اندر کھڑا ہو جائے تے باہر دیکھے گا تو اس دی لطافت اتنی ہے کہ اس نو باہر دا تمام منظر اسی طرح ہی نظر آئے گا کہ جس طرح درمیان چ کوئی چیز حائل ہی نہیں۔ ایک اس وقت یہ والی چیز ضرور نما ہوندی ہے۔ مجدد پاک فرماندے نے کہ رسول کریم دا سایہ کیوں نہیں سی ہے؟ آپ فرماندے نے اس وجہ نہیں سی ہے کہ یہ ایک ہوندا آئینہ جہدے چ میں تو اپنا چہرہ دیکھنے، ایک ہوندا شیشہ جس طرح دروازہ ہے سانو باہر دا منظر نظر آ رہا ہے۔ آئینہ جڑا ہوندا ہے وہ فوری طور تے تیرے عکس نو پلٹا کے تینوں دکھلا رہا ہوندا کہ تیرا چہرہ ایسا ہے، تیرا لباس ایسا ہے، تیرا جسم ایسا ہے۔ جبکہ جڑا شیشہ ہوندا نا اگر وہ بالکل صاف ہوئے تے وہ فوری طور تے تیری نظر نو گزرنے دی طاقت بخش دیندا کہ ٹھیک ہے لنگ جا، کیونکہ وہ دی لطافت ہے، وہ صاف اتنا ہے کہ وہ حائل نہیں ہونا چاہ رہا، جو کچھ بھی اس دے پار ہے تینوں مینوں ان دکھلا رہا ہے۔ تے رسول کریم اتنے لطیف سی کہ جدو سرکار دے اوپر آ کے کوئی روشنی گہرائی دے نال گردی رہی ہے نا تے حضور دے جسم طیب دے اندر لطافت اتنی سی کہ روشنی نو گزرنے دی اجازت دے دیتی جاندی رہی ہے۔ تے یہ جس مقام تے لطافت نہ ہوئے، کثافت ہوئے، کثافت کہندے نا اندر دی گندگی نو، مثال دے طور تے میں تسی روشنی دے سامنے جا کے کھڑے ہو جائیے تے فوری طور تے دوسری سمت ساڑا سایہ بندا ہے، یہ ہے ساڑی کثافت۔ اگر اسی بھی لطیف ہوندے تے لطافت دے نال لطافت ٹکراندی تے پھر کثافت نے پیدا نہیں سی ہونا۔ ایتھے جدو لطافت آ کے میرے تیرے وجود نال ٹکراندی ہے تے کثافت پیدا ہو جاندی ہے، لیکن جدو وجود نبوت نال لطافت ٹکراندی سی تے لطافت تے مزید لطافت ہی پیدا ہوندی سی، کثافت دا وجود مارز وجود چ نہیں سی آندا۔ یہ شان سی۔ اسی طرح ہی رسول کریم نے جدو جنتی محل دے حسن نو صحابہ دے سامنے رکھیا تے واضح ہو گیا کہ وہ لطیف اتنا ہے کہ جدو نظر اس دی لطافت نال جا کے ٹکراندی ہے تے نظر دی لطافت نو محل دی لطافت روک دی نہیں بلکہ گزرنے دی اجازت دے دیندی ہے۔ صحابہ بڑے راضی ہوئے، یا رسول اللہ وہ محل دی اندر جاوے گا کون، مقدر کس طرح بنے گا؟ شوق سی نا صحابہ دا، وہ دن رات ہی جنت پانے دیاں، جنتی ہونے دیاں، جنت دے اندر ہمسائیگی دیاں باتاں کردے رہنا۔ اج ساڈا تے مقصود زندگی بدل گیا، کی ہے کھیت کھلیان ہو جان، دو چار کروسراں ہو جان، بڑے شہر دے اندر ڈیفینس اندر یا کسی اعلیٰ کوالٹی دی سوسائٹی دے اندر جا کے دو چار بنگلے ہو جان تے ایک تو پلاٹ ہو جائے تے زندگی سوکھی گزر۔ یہ ساڈا تہاڈا المیہ، صحابہ دا المیہ ہے نہیں سی۔ یا رسول اللہ اس جنت دا حقدار کون بنے گا؟ میرے حضور فرماندے ہیں پہلا وہ شخص جڑا دنیا تے رہ کے نیکی دی دعوت دے گا، پہلے نمبر تے اس شخص نو اس محل دا وارث بنایا جائے گا۔ دوسرے نمبر تے میرے حضور فرماندے نے کہ جڑا بھوکیاں نو کھانا کھلانے دی عادت تم پختہ کر کے آیا ہوئے گا، یعنی وہ دے سامنے کوئی آ گیا، اس نے کہہ دیتا کہ میں بھوکا ہوں، اس نے جی جان لگا کے اس نو کھانا مہیا کیتا۔ رسول کریم فرماندے تیسرا وہ شخص ہوئے گا جڑا دنیا چ رہ کے کثرت دے نال روزے رکھدا ہوئے گا، تے جڑا رمضان دے بھی بہانے کر کے چھوڑدا ہویا پھر وہ کنسیپٹ ہی نہیں پیدا کر سکتا کہ میں بھی جنت چ جاواں گا۔ محل تے پانا دور دی بات ہے، جنت چ جانے دا کنسیپٹ نہیں لے آ سکتا اپنے ذہن دے اندر۔ رسول کریم نے فرمایا کثرت دے نال روزے رکھدا ہویا دنیا دے اندر رہ کے۔ آقا کریم علیہ الصلاۃ والسلام نے فرمایا کہ جڑا آخری بڑا شخص ہوئے گا نا وہ ہوئے گا کہ جس وقت دنیا سو چکی ہوئے گی تو وہ نص قرآنی تے عمل کردہ
اٹھ کے آستینہ اوپر کر کے وضو بنا کے مصلی بچھا کے والذین یبیتون لربہم سجدا و قیاما، اور جو اللہ والے ہوں گے وہ راتوں کو جاگتے ہوں گے، قیام کرتے ہوں گے، رکوع کرتے ہوں گے، سجدے کرتے ہوں گے۔ میرے حضور فرماندے نا وہ اس آیت دا مصداق بن کے کھڑا ہو جائے گا، مالک میں بھی ہاں۔ اے چار قسم دے لوگاں نو رب اس جنتی محل دا وارث بناوے گا۔ تو میرا خیال ہے کہ یہ جڑا مہینہ جا رہا ہے، اس مہینے دے اندر یہ چارے ادامہ اپنی ذات تے طاری کرنا کوئی مشکل نہیں، اگر اللہ مال دیتا ہوئے۔ اگر کوئی تانگ دست ہے اس واسطے تو حکم ہی نہیں نا، اس واسطے شریعت کہندی وہ نیت کر لے رب اس کو اجر عطا کر دے۔ کوئی تانگ دست ہے، رب دے گھر دے اندر کسی چیز دی کمی نہیں، لیکن تیری میری آزمائش ہے یار، ہر لمحے ہر گھڑی۔ جس طرح آسان کر کے سمجھاواں نا، تو میں تازہ رات میں ایک حدیث دیکھ رہا سی کہ حریرۃ القدس، یہ عرش معلی جس مقام تے رب تعالیٰ دا کرسی جلوہ فرمانا، اس تے گرد و نواز جڑا علاقہ ہے وہ حزیرۃ القدس دا علاقہ ہے۔ کچھ فرشتے نے جڑے اس مقام تے ہر وقت طواف کرتے ہیں، ہر وقت طواف کر دینا۔ فرشتیاں دی تعداد کتنی ہے انسانی عقل اس کا تعین نہیں کر سکتی کہ رب نے کتنے پیدا کیتے۔ اور خواجہ میر درد نے کیا سی نا، درد دل کے واسطے پیدا کیا انسان کو، ورنہ طاعت کے لیے کچھ کم نہ تھے کروبیاں۔ کہندا عبادت واسطے فرشتیاں دی کمی نہیں سی، یہ احساس واسطے انسان نو پیدا کیتا، درد دل کے واسطے پیدا کیا انسان کو، ورنہ طاعت کے لیے کچھ کم نہ تھے کروبیاں۔ ورنہ اگر رب دی یہی مقصود ہوندا کہ ٹھیک ہے عبادت ہی کروانی ہے، تو فرشتیاں دی قطاراں کھڑیاں سی، ہر لمحہ ہر گھڑی حمد باری تعالیٰ بیان ہو رہی ہے، تے غلطی دا امکان بھی کوئی نہیں، فرشتہ معصوم ہوندا ہے۔ انسان نو کیوں پیدا کیتا کہ ادے سینے دے وچ جڑا دل ہے اس دے وچ دوسرے بائی دا درد پیدا ہوئے، احساس کرے۔ تینوں مینوں احساس واسطے بنایا گیا۔ میرے حضور دے غلاموں، او جڑے فرشتے اس عرش دی کرسی دے گرد اس طرح کر کے طواف کر رہے ہیں نا حزیرۃ الارض قدس دے اندر، وہ فرشتے بڑی شان دے حامل نے۔ کچھ فرشتے پہلے آسمان تے، کچھ دوسرے تے، کچھ تیسرے تے، کچھ چوتھے تے، کچھ پانچویں تے۔ تے جڑے او اس مقام تے عرش معلی دی کرسی دے گرد و نواز طواف کر رہے ہیں نا، یہ شان دی اعتبار تے پہلے درجے والے نالو، دوسرے آسمان والے نالو، تیسرے آسمان والے نالو بلند نے۔ جس طرح ہے سارے فرشتے نے، سارے ہی معصوم نے، لیکن جبریل دی افضلیت دے معاملے چ کوئی استا یہ ہم پلہ نہیں ہو سکتا۔ اسی طرح ہی میکائیل ہے، جناب جبرائیل تو بعد آپ کا نمبر آ رہی ہے، کوئی فرشتہ وہ دی عظمت دے آگے آ کے ٹھہر ہی نہیں سکتا۔ رب کریم نے شان عطا کیتی ہے نا۔ تے جڑے حزیرۃ القدس تے فرشتے ہیں نا، یہ جس وقت اس مقام تے طواف کر رہے ہوندے ہیں نا، میرے کریم رسول علیہ السلام فرماندے نے کہ جدو کوئی بندہ رات دے وقت اٹھ کے قیام اللیل کردا نا، تے فرشتے اپنے طواف دی رفتار نو تھوڑا سست کر دین، تے رب اپنی شان دے مطابق مسکرا کے پوچھتا فرشتے خیر تے ہے نا، مالکہ اگر تو اجازت دویں تے جڑا تیرا بندہ اٹھ کے تیری بارگاہ چ قیام کر رہا، رکوع کر رہا، سجدہ کر رہا، ساڈا شوق بڑھ رہا کہ جا کے اس نال مصافحہ نہ کر کے آئیے، سلام نہ لے کے آئیے۔ رب کریم رسول پاک فرما دینا پھر اجازت مرحمت فرما دیندہ کہ ٹھیک ہے جا سکتے ہو۔ حضور علیہ السلام فرما دینا کہ پھر وہ فرشتے آسمان دیاں بلندیاں نو چھوڑ دینا، تحت الثری دے اوپر نصب زمین تے آندے نے، اس غلام دے قریب آ کے کھڑے ہوندے نے جڑا حال تے نماز چ کدی قیام ہے، کدی رکوع ہے، کدی سجدہ ہے، کدی قومہ ہے، کدی جلسہ ہے، اس دے قریب آندے نے۔ آقا کریم فرماندے پھر اس نال مصافحہ کر دینا۔ یا رسول اللہ پتہ کس طرح چلا گیا کہ مصافحہ ہو گیا؟ میرے حضور فرماندے نے کہ جدو دو نفلاں تو بعد تیرا دو ہور پڑھنے نو جی کر جائے نا، تے سمجھ جانا کہ عرش معلی دے فرشتیاں نے آ کے تیرے نال مصافحہ کر لیا، تاں تیرا شوق بڑھدا چلیا جا رہا، تاں تیرا شوق بڑھدا چلیا جا رہا۔ یہ جڑی قیام اللیل آ نا، اس تو مراد فقہا نے دو جہتاں قائم کی تھی۔ ایک وہ ہے کہ ویسے ہی بندہ اٹھ کے نفل پڑھے، تے آپ فرماندے نے کہ رمضان شریف کے اندر بالخصوص جڑی تراویح دی نماز ہے قیام اللیل چ شامل ہوندی ہے۔ ایک نفلی نماز ہے، رات دا قیام ہے، قیام اللیل چ کدی بندہ تصور بنا کے آئے کہ میں تراویح تاں پڑھن جا رہی ہوں کہ عرش معلی دے فرشتے اتر کے میرے نال مصافحہ کرنگے، تو میرا خیال ہے اگلے دن بھی پڑھنے دا جی کرے گا۔
چھوڑنے دا جی نہیں کرے گا. حتی الامکان کوشش کرو کہ تراوی ارادہ تن آؤ, پوری دل جوئی دے نال یکسوئی دے نال آؤ, رب کریم دے گھر نو آباد کرو, اپنے سینے چمکاؤ. پھر میرے حضور دی حدیث اس مقام تے کامل نہیں ہوئی, یا رسول اللہ مسافہ کرنے کے فائدہ کی ہوئے گا. آقا کریم علیہ السلام فرماندے نے صبح قیامت ہوئے گی, جس شخص دے نال فرشتیاں نے مسافہ کیتا یا تھوڑا سارا بھی انہاں دا جسم مس ہویا, اللہ رب العزت فرمائے گا میرے نوری فرشتے دے وجود دا تیرے جسم دے نال مس ہونا تینوں اتنا بابرکت بنا گیا کہ میری جہنم انکار کر گئی ہے, میں تینوں نہیں جلا سکتی. جہنم اس تے وجود نو جلانے تو انکار کر دے گی اور دارین دیاں سعادتاں پا جائے گا. میں یقین کرو جوم اٹھیا, میں کہا کہ یار سارے فرشتے جبریل امین دی اقتدا چ کھڑے نا, تے جبریل دربان بن کے, خادم بن کے, نوکر بن کے معراج دی شب میرے مصطفیٰ دے قدماں چ کھڑا ہے, تے جدے غلام آ کے کسے مسلمان دے وجود دے نال مس ہو جان تے جہنم دی اگ انکار کر دیندی ہے جلانے تو, تے جڑے مصطفیٰ کریم دے نال مسافہ کر دے ہونے حضور نال مسافہ, یہ شان ہے ان کے غلاموں کی. سردار کا عالم کیا ہوگا جڑے آقا کریم علیہ السلام دے نال مسافہ کر دے ہونگے. جس طرح انس بن مالک تے ایک معروف روایت مل دی, آپ فرماتے ہیں رسول کریم ساڈے ہاں مہمان بنے, دسترخوان سجا دیتا, سرکار نے کھانا تناول فرمایا, کچھ سالن حضور دے ید اللہ والے ہاتھاں دے اوپر لگ گیا, میری زوجہ نے ایک رومال پیش کیتا, آقا کریم نے اس رومال دے نال اپنے ہاتھ صاف کیتے. انس بن مالک فرماندے نا سرکار چلا گئے, سال ہا سال بیت گئے, کوئی بھی کپڑا گندا ہوندا سی تے ایک روش سی, ایک قانون سی, ایک ریت سی کہ میری زوجہ فوری طور تے دو لیندی رہی ہے, لیکن وہ جس رومال دے نال آقا کریم نے ہاتھ مبارک صاف فرمائے سی نا, کدی اس نے گندا ہونا تے اسی اس نو پانی نال نہیں سی دوتا. جلدے تندور دے اندر میری زوجہ اس نو ڈال دی رہی ہے, جتنی بھی گندگی اس رومال دے اوپر پیوست ہو چکی ہوندی رہی ہے سارے دی ساری جل جاندی رہی ہے, صحیح سالم چمکتا نکھریا رومال باہر آ گیا. حضرت انس بن مالک فرماندے ایک دن ساڈے گھر اندر مہمان آ گئے, اسی بطور تبرک, اسی اس نو تبرک سمجھ کے استعمال کردے سی نا, انہاں نو وہ رومال بعد از کھانا پیش کیتا کہ تسی صاف کر لو ہاتھ, انہاں صاف کیتے نا تے میری زوجہ نے تندور چ ڈال لیا, وہ ہکے بکے رہ گئے کہ یہ کی معاملہ ہے, تندور دے اندر جلنے والی اگ دا کام ہے جلا دینا, اس مقام دے اوپر جا کے تے ہر چیز جل جاندی, لیکن یہ سالم رومال ڈال دی پئی ہے, سالم نکال دی پئی ہے, یعنی ثابتہ ایک ہی معاملہ ہے. مہمان نے ہکے بکے انداز سے پوچھا کہ یار ایک ہی منظر ہے کہ رومال جلیا نہیں, آگ پورے عروج تے اوپر ہے. تے انس بن مالک فرماندے میں فوری طور تے اپنے رسول کریم دا فرمان اس نے پڑھ کے سنایا کہ میرے آقا کریم علیہ السلام نے فرمایا کہ من مسا جلدی للتمسہ النار, جس چیز دے نال وجود محمد لگ گیا اس نے دنیا تے دنیا جہنم دی اگ بھی نہیں جلا سکتی. تے فرمایا دنیا دی اگ ہے تے جڑے ارادہ تن سرکار دے نال مس ہوندے ہونگے. جس طرح اکاشا بن موسن نامی ایک صحابی سے سرکار میدان جنگ دے اندر نے, حضور نے فرمایا صفحہ درست کرو, ایک چھوٹی ساری چھڑی ہے کھجور دی خشک چھڑی, سرکار صفحہ درست فرما رہے ہیں. اکاشا فرماندے ہیں میرا پیٹ ذرا موٹا سی, تے سرکار نے نا اس طرح کر کے چھڑی ہلا کے کیا کہ تو بھی ذرا درست ہو کے کھڑا ہو. تے کہندے کیا تے حضور نے ازراہ محبت صفحہ درست ہو گئی ہیں. سرکار نے فرمایا صحابہ بات اس طرح ہے کہ دوران صف بندی اگر میرے کو کوئی سخت جملہ نکل گیا, اسی میدان جنگ چ اتنا لگے, خدا جاننے کس نے جام شہادت نوش کرنا تے کس تے مقدر دے اندر کیڑا معاملہ بننا ہے, تے او مینوں اپنے رب دی رضا واسطے معاف کر لے یا مجھ محمد کو بدلہ لے لے. تے سارے صحابہ رو پے, یا رسول اللہ ساڈے اندر اتنی ہمت کہ اسی آمنہ دلال کو مختار نبی کو کائنات دے امام و سلطان نبی کو کونو مکان دے ولی کو جا کے بدلہ لئیے. رسول کریم نے فرمایا نہیں, پھر بھی کسی دی تمہ ہے تمنا. اکاشا بن محسن فرماندے جدو کوئی نہیں نہ بولیا تو مینوں موقع مل گیا, میں اگے بڑھیا, میں کہ یا رسول اللہ میرے پیٹ تے چھڑی ماری ہے, مینوں بدلہ چاہیے. آقا کریم علیہ السلام نے چھڑی میرے ہاتھ دے اندر دیتی, فرمایا اکاشا تو بدلہ لے سکنا. ہن صحابہ نے ٹٹولیا, اس نو ہلایا, اکاشا کی لگا, حضور نے منع فرمایا, فرمایا نہیں نہیں,
یہ میرے کو بدلہ لینا چاہتا، میں دینے نو تیار ہاں، صبح قیامت آ گیا میں کتوں داں گا؟ آقا کریم نے فرمایا کہ تو لے سکنا بدلہ۔ یا رسول اللہ تسی پیڑ تے چھڑی ماری سی تے میری طلب تے تمنا اے وے کہ تسی اپنی کانڈ تو کپڑا ہٹاؤ تے میں کمر تے چھڑی لگانا چاہنا۔ آقا کریم نے فوری طور تے کپڑا ہٹا دیتا۔ اس مقام تے انہاں لوگاں واسطے بڑا سبق ہے جڑے احباب دنیا داری دے اندر رہ کے امارت دے نشے چے، امیری دے نشے چے مگن ہو کے غربات دے حق کھا جاندے نے، وہ چیخو پکار آہو ساری کردے رہ جاندے لیکن حق دینے نو تیار نہیں۔ میں یقین کرو حیران رہ جانے ایک مسجد دے اندر نماز اثر پڑھنے دا اتفاق ہویا، سلام پھیری تے ایک خاتون نے اس طرح جولی اڈ کے نا نمازیاں سامنے کھلو کے کہندی ہے جڑا آسان پڑھدا نا کروڑاں سال آسان پڑھ لے لیکن میں اپنا حصہ نہیں اس نو معاف کرنا، میں اپنے رب دی بارگاہ چ چولی اڈ کے بد دعا کرنی ہے۔ میں بڑا حیران ہویا، او خاتون تے چلا گئی، احباب بیٹھے، میں کہا جی کی مسئلہ ہے یار؟ بڑے درد دے نال آ کے کہہ رہی سی، کہندے جی کہ جڑا ایتھے مؤذن ہے اس دی بہن ہے تے جو اس دا حصہ سی سو یہ کھا گیا، کسرت دے نال دکاناں لمبی قطار دکاناں دی، کوئی ایک آدھ دکان اس دے حصے چ آندی سی لیکن نہیں دیتی، اپنے نام کروا گیا۔ یعنی کہ امتی اتنا دلیر ہو گیا، لیکن نبی دا اخلاص چیک کرو، اے تے یار امتی دی دلیری یا بدماشی ہے، اے روش شیطانیت ہے، روش مصطفی نہیں۔ آقا کریم نے فرمایا کہ آکاشا تو بے فکر ہو کے بدلہ لے۔ حضور نے کانڈ تو کپڑا ہٹایا نا تے جناب آکاشا بن محسن نے سرکار دی کانڈ نو جپھا مار لیا تے مہر نبوت دی اوپر نہ اپنے لاب رکھے تے منو ان اس نو چومنا شروع ہو گیا۔ سرکار نے کھینچ کے اگے نو کیتا، فرمایا اوے تو تے بدلہ لے رہا سی۔ یا رسول اللہ جدو کوئی نہیں نہ بولیا تو مینوں تواڈی حدیث یاد آ گئی کہ جس چیز دے نال مجھ محمد دا وجود لگ گیا نا، میں کہا آکاشا اتنا سونا موقع پتہ نہیں پھر آنا ہے کہ نہیں آنا، پتہ نہیں شہادت تو بعد تینوں دوبارہ رسول کریم دی قربت چ بیٹھنا نصیب ہونا ہے کہ نہیں ہونا، تے اج سند لے کے جا سند۔ آقا کریم نے لاڈ کیتا تے حضور نے فرمایا چل اپنی جگہ تے کھڑا ہو جا۔ پھر آقا کریم فرماندے سے کسے ٹردا پھردا جنتی دیکھنا میرے آکاشا نو دیکھ، یعنی عشق کردا صدا اپنی مرضی دے کم نہ راہ ویکھدا نہ کورا ویکھدا، جتھے چاہے جھکا دے عاشق تسر، نہ کعبہ نہ کربلا دیکھدا۔ اس مقام تے آ کے صحابہ دا عشق جوان ہو جاندا رہیا سی۔ کچھ احباب آ کے کہندے انج ہو سکدا انج ہو سکدا۔ ساڈے علامہ رضوی ایک تاریخی جملہ دے گئے سی نارووال دی سرزمین چ جدو آئے سی نا، کہندے سی کہ جدو رسول دا نام آوے نا تے تیری محبت جوان ہوئے نا پھر انج کر کے نہیں چومنا، پھر فرماندے اس طرح لے آ کے ہاتھ چوم، فرماندے کہ پھر تینوں کا دی ضرورت ہے سجے کھبے تکنے دی، کوئی دیکھے تے نہیں کردا، فرماندے اب پچھوں لے آ کے چوم، کوئی پوچھے نا کہ آ کی کرنے ہیں تے انہوں دلیراں طرح جواب دے کہ میں اپنے نبی دے نال محبت دا اظہار کر رہا، تیرے ٹھڈ چ درد کیوں ہو رہی ہے؟ وہ عشق جوان سی۔ بابا جی فرماندے رہے نا کہ نبی دی عزت دے معاملے چ، ناموس دے معاملے چ، ختم نبوت دے معاملے چ کوئی بندہ میرے کو نرم لہجہ، نرم گفتگو، نرم انداز دا طلبگار ہے تو فرماندے دفع ہو جائے، میرے کو اس بندے واسطے کوئی نرم لفظ نہیں۔ جڑا ناموس رسالت دا غدار ہوئے، ختم نبوت دا غدار ہوئے، حرمت رسول دا پہرے دار نہ ہوئے تے پھر آ کے آکھے تے میں یقین کرو جھوم جاننا کہ عاشق لوگ سی، اسی لوگ تے انہاں دی خاکے پا نو بھی نہیں جا سکتے، لیکن یار اپنے تائیں کوشش تے کر ہی سکنے ہیں نا۔ رمضان گزردا پیا ہے، اگر تیری میری محبت رسول جوان ہو گئی نا روزے رکھنا اوکھا نہیں رہے گا۔ کسے بھائی دا سوال سی، آخری سوال تے بات ختم، کہ رمضان دے اندر سگریٹ پینا کیسا؟ پہلے نمبر تے اگر تے سگریٹ پی رہا ہے افطاری تے یا سحری تے کوئی بات نہیں، ٹھیک ہے، وہ عام دنوں چ بھی پیندا، اتنے بھی پی رہا تے میں اس تے اوپر کسے قسم دی حد جاری نہیں کرانگا۔ لیکن اگر وہ روزہ چھوڑ کے سگریٹ پی رہا تے روزہ بھی کسے شرعی عذر دی بنا تے چھوڑدا پیا تے شریعت پھر بھی اس نو پابند کر دی ہے کہ تو اعلانیہ طور تے گلی بازار محلے کوچے کھیت کھلیان چ نہیں پی سکتا، بڑی تینوں ضرورت ہے اپنے بند کمرے چ بیٹھ۔ اگر تو اعلانیہ طور تے پیئیں گا، مثال دے طور تے تسی جا کے انہیں بازار دیکھ لینا، یقین کرو کروڑاں لوگ ایسے نہ ریڑی لگا رہے ہوندے نا تے نال نہ سگریٹ پی رہے ہوندے، دکان کھول رہے ہوندے سگریٹ پی رہے ہوندے نا، وہ خود تے یار گناہ گار ہو رہے نا۔ میں تو چوتھا پنجواں چھٹا اٹھواں دسواں دیکھے گا نا، جتنے افراد دیکھن گے شریعت کہندے نا سارے دے سارے وہ گواہ گناہ دے اوپر تیار ہو رہے ہیں۔
صبح قیامت وہ کھڑا ہو کے جدو انکار کرے گا نا کہ میں گناہ نہیں کیتا، تے رب ایک ایک نو سامنے کھڑا کر دے گا، سارے جواب دیں گے کہ اسی تے چشمدید گواہ، اسی دیکھ کے آئے، اس کیتا ہے، نہ صرف گناہ کیتا بلکہ اعلانیہ طور تے کیتا ہے۔ اس کے اندر دو گناہ ہیں، پہلا گناہ ہے کہ اس نے روزہ نہیں رکھا، دوسرا گناہ ہے کہ گناہ کر رہا ہے، تیسرا بڑا گناہ یہ ہے کہ اعلانیہ طور تے کر رہی ہے، تقدس رمضان نو پامال کر رہے ہیں۔ حتی الامکان کوشش کرو کہ اگر کوئی روزہ نہیں رکھ رہا، کوئی شرعی عذر حائل ہے، تو اس زمانے دے اندر اس طرح گھومے پھرے کہ کسی نو شو نہ ہوئے کہ اس نے روزہ نہیں رکھیا۔ ہاں بالکل، وہ ایک لمبا واقعہ انشاءاللہ کدی سناواں گے بھی۔ بزرگاں نے کل ایک توجہ کروائی سی کہ رمضان شریف تے اندر حالت روزہ چ اگر اطلام ہو جائے تے پھر غسل دا کی حکم ہے؟ وہ جڑا غسل ہوئے گا نا، وہ 3 فرائض دے وچوں جڑا بڑا فرض ہے نا پہلا، وہ سی گرگرا کرنا، لیکن جدو روزے دی کیفیت ہوئے پھر گرگرا نہیں کر سکتے، پھر تہاڈا گرگرا ساکن ہو جائے گا، اتنے صرف کلی کو کم لینا ہے، 3 کلیاں کیتیاں جان گی۔ اس تو بعد ناک اندر بھی ہلکا پانی چڑھایا جائے گا، عام حالت چ تے یہ ہے نا کہ تھوڑا سانس کھینچیا جائے اگر ممکن ہو سکے تے، لیکن جدو روزے دی کیفیت ہوئے پھر تسی سانس نہیں کھینچنا، ویسے ہی تھوڑا سارا اس میں پانی چڑھا لیا۔ یہ انتظار نہیں کرنا کہ افطار تو بعد ہی جا کے غسل کرانگا تے ظہر اثر مغرب جڑیاں نا کوئی بات نہیں، ہون میں جی حال تے جناب بچیاں کی تو نہیں، شریعت کہندی ہے تینوں اے جنابت دی کیفیت دے اندر مبتلا ہویا فوری طور تے اٹھ کے غسل کر۔ ہاں جس وقت افطاری ہو جائے گی بعد وچ تو گرگرے 3 کر لے، تیرا غسل کامل ہی کامل ہے۔ اگر وہ گرگرے نہیں بھی کریں گا کوئی بات نہیں، تیرا غسل تسلسل دے نال چل رہا ہے۔ اس مقام تے خصوصی خیال کرنا حالت روزہ دے وچ غسل ہوے یا وضو ہوے گرگرے کو بچنا۔ اللہ رب العزت صحیح معنی